لومبني وہ خدا کا شیر ہے کہندے نا نا میں علی نال لڑنے لڑنا ہے آپ نے فرمایا آخر میرے نال کشتی کر لے میرے نال لڑ لے میری ہار علی دی ہار میری جیت علی جیت ہوئے دی اس بےمان نو حالے بھی نہ پتا لگا کہ جس ویلے مولا کائنات نال کشتی کرن لگا ہے حضرت مولا کائنات نے اس بےمان دی رکھاں دے وچ جنگ ہاتھ پائے جدوں ہتھاں نو نرم کیتا زمین تے آ گیا آپ نے فرمایا میں نے کیا سی تو شردا کی لومبنی وہ خدا کا شیر ہے او بیمان زمین دے ہوتے مولا علی دے ہوتے نے پھر آنا کیے ایسی شکست پاس مجھ کو آج پہلی ہونوں دا دل منیا دھیان رکھیے دل یہ کہتا ہے کہ تو ہی ہے در کرار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تاکید نعرہ